حضرت اما جی عائشہ صدیقہ میں تھے بات کہاں سنو بڑی توجہ دے نال آج دنیا دے اندر تیری ماں نو کوئی گال کٹے تو برداشت نہیں کردا لیکن مومنہ دی ماں حضرت عائشہ صدیقہ نو گالیاں دتیاں گئیاں حضرت عائشہ صدیقہ دے باپ حضرت ابو بکر صدیق نو گالیاں دتیاں گئیاں مومنین کدے بھی برداشت کر سکدے وہ سارے بولو کر سکدے اسی کدے بھی برداشت نہیں کرانگے جیڑا حضرت ابو بکر صدیق نو گالیاں دیندے حضرت اما جی عائشہ نو برا بلان دے پیغمبر علیہ السلام دے صحابہ دے بارے مندہ بول دے او دے تے دنیا دے اندر بھی لعنت ہے او دے تے آخرت دے اندر بھی لعنت ہے او بندہ دنیا دے اندر بھی ذلیل ہے آخرت دے اندر بھی ذلیل ہوئے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میں کردی چاہتے واری دے اندر ایک ماں یو دے نال دو بچیاں نے انہیں آکے میرے کلو سوال کیتا آکے آدھے کچھ کھان واسطے چاہی دے حضرت عائشہ فرماندیاں نے میں انہوں 3 کھجورہ کھان واسطے دے دی دیا انہوں ویکھ لے ماں دی اپنی اولاد دے نال ذرا محبت ویکھ لے اما عائشہ فرماندیاں نے میں 3 کھجورہ کھان واسطے دی دیا اس ماں نے ایک کھجور جڑی ایک بچی نو دے دیتی دوسری کھجور دوسری بچی نو دے دیتی اور دونوں وال ویکھن دئی ہے جدو دونوں بچیاں نے کھجور کھا لئی تیسری کھجور جڑی ہے ماں نے اپنے لبا دے نال اجے لگائی ہے ایک بچی آندی ہے ماں اجے بھوک لگی ہے اس ماں نے وہ جڑی کھجور فوراً اپنے ہتھاں دے اوتے لے آندی 2 حصے کیتے ایک حصہ ایک بچی نو دے دیتا دوسرا دوسری بچی نو دے دیتا تے ماں آندی ہے لے تسی رج کے کھا لو میں بھوکیا رہ کے بھی گزارا کر لواں گی